آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا اے میرا معاویہ رضی اللہ تعالیٰ نو آقا فرمان دینے قیامت والے دن اندے چہرے تے نور دی چادر ہوئے گی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے نور اور ایمان دی قیامت والے دن چادر ہوئے گی ایک اور حدیث سن لو نبی پاک فرمان دینے معاویہ میرا رازدان صحابی ہے یہ میرا رازدان صحابی ہے حضرات کیڑی کیڑی گزارش کریں معاویہ دی عظمت اور شان اندر کیڑی کیڑی حدیث سناواں مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے اما جان عائشہ رضی اللہ تعالی عنہا او باقی گلاں بھول جاؤ پاویں اے گل سن لو تے تسی نتیجے تے پہنچ جاؤ گے مومناں دی ماں ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ زندگی دا کوئی پتہ نہیں لوگوں دوبارہ میری تواڈی موت ہوئے نہ ہوئے موت کدوں آ جائے ملاقات ہوئے یا نہ ہوئے خدا دی قسم سکے بند روایت ہے اما جانا عائشہ فتنیاں دے دور اندر حالات ویکھ کے کیاں کر دیاں اے میرے اللہ میری عمر بھی معاویہ بن ابو سفیان نو لگا دے او جن دی عمر دی برکت دی خواہش اما جانا عائشہ کر رہیاں انہوں معاویہ کیا جاندہ ہے اے میرے اللہ جے انجو ہو جائے میری عمر معاویہ نو دے دے معاویہ دی عمر لمبی کر دے اور نوجوانوں خدا دی قسم ہے او نبی پاک دا مظلوم صحابی ہے جنہوں ننگیاں گالاں کٹیاں جاندیاں جن دی وفات پہ لوگ مٹھائیاں تقسیم کر دے میں یا اللہ امت نو ہدایت نصیب فرما جن دی پوری زندگی حضرات اسلام دی خاطر گزری ہے نبی پاک دی محبت اندر او جن عرب چونی عجم وچوں کڈ کے دین اسلام نو یورپ تک پہنچایا ہے انہوں معاویہ کیا جاندہ ہے رضی اللہ تعالیٰ نو معاویہ قوم میں اخلاق دی گل کرن تے بے مثال خدا دی قسم جنہ پوری زندگی کدے نماز تہجد نہیں چھڑی کیڑی کیڑی گزارش کرن اے سننا گل اخلاق دی آئی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے آقا مسجد نبی اندر بیٹھے میں اللہ پاک تو انہوں ایسے سال مکہ مدینہ دکھائے آمین کو حضرات مسجد نبی اندر نبی پاک تشریف فرمانے غسان ایک علاقہ غسان علاقے دا شہزادہ عیسائیاں دا شہزادہ غیر مسلم عیسائی بادشاہ شہزادہ غسان تو چلدا مسجد نبی دے اندر آیا تے میرے پاک پیغمبر کل بے گیا چٹ گل بات کر دیا اندہ سونے ہوں میں سفر کر رہا سا میں ترا تو انجیل اندر تو اڈا تذکرہ پڑے ہے تے میرا دل کیتا ہے میں رسول اللہ نہ ملاقات کر لیں زیارت کر لیں اے چٹ بیٹھا نبی پاک نہ گفتگو کر رہے ہیں حضرات غور کرنا تے جان لگے اندہ سونے ہوں مدینے تو 6 میل دے فاصلے تے میرے قافلے نے پڑاؤ ڈالے ہے 6 میل تقریباً کوئی اپنا غلام کوئی نوکر غلام میرے نال بھیجو میں اتھوں کوئی تحفے تو اڈے لئی لے کے آیا میرے نال بندہ بھیجو میں انہوں تحفے دیاں گا وہ امانت تو اڈے تک پہنچا دے وے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس بن مالک ہمیشہ نبی پاک دی خدمت کرنے والے بلال رضی اللہ تعالیٰ نے خدمت کرنے والے اور میرے آقا علیہ السلام دا غلام زید رضی اللہ تعالیٰ نے آج قدرتی گل کوئی بھی نظر نہیں آیا سارے اپنے کماں کاج اندر کتے بھیجے مصروف نے مسجد نبی اندر میرے آقا دا برادر اللہ حبیبہ دا بھائی امت دا مامو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے میں تے میرے آقا فرمان دے نے معاویہ ایدر آجی سونے ہو آقا فرمان دے اے شہزادے دے نال جا اے کوئی تھوڑا کو سفر ہے اے
جتھے لے جائے یہ تینوں کچھ تحفے امانت دے گا وہ تحفے لے کے جلدی میرے کول واپسی آ جاویں حضرات میں پڑھے آئے خدا دی قسم معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فوراً نبی پاک دی گل من دیاں سمعنا و اطعنا اے غسان دا جڑا شہزادہ ہے ایدر تر پیا آقا فرماندے نے اندے نال جا تے معاویہ جدوں مسجد اندر آئے تے سجیوں پاسیوں جوتا ایدر اتارے ہے لیکن نبی پاک دا آرڈر من دیاں ایدر میرے آقا فرماندے نے ایدر اندے نال جا واپسی جا کے جتی پان واسطے بھی 4 قدم نہیں اٹھائے کتے نبی پاک دی نافرمانی نہ ہو جائے حکم منن اندر دیر نہ ہو جائے نالی پیدل تر پہ جتی کوئی نہیں ننگے پیری دوڑ پہ میں تو انو پتہ ہے عرب دی گرمی سورج گرمی بکھیریا پتھریلا علاقہ تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے پیرانو تیز دھوپ نے جلایا پتھرانے زخم کیتے تے معاویہ فرماندے نے او شہزادیاں میں نو اپنے نال سواری تے بٹھا لے او شہزادہ کوڑے تے بیٹھا ہے میں نو اپنے نال بٹھا لے یا انج کر میں نو جتی دے دے میرے پاؤں جل دینے پہ میں رسول اللہ دا آرڈر من دے جوتا پہنن واسطے تجھے پاسے نہیں گیا اے شہزادہ اندہ تو نوکر کمی غلام تو رسول اللہ دا کمی تے نوکر ہے شہزادے تے نال پوے انج نہیں ہندہ تو ساڑھی برابری کیویں کر سکنا ہے معاویہ فرماندے نے انج کر چلو جوتا ہی دے دے آندہ میں بادشاہ ہوں شہزادہ ہوں تے میرا جوتا بڑا قیمتی میں جوتا بھی نہیں دینا تو محمد صلی اللہ علیہ وسلم دا کمی نوکر غلام انجی دوڑ دا چل معاویہ فرماندے نے انہیں کچھ سخت کوڑیاں گلاں کی دیاں حضرات بدتمیزی دے لیول تے اتر آیا لیکن معاویہ نے کوئی جواب نہیں دیتا رضی اللہ تعالیٰ نو ان دیاں چڑکاں برداشت کر کے 6 میل تک سواری نال دوڑ دے گئے وہ تحفے طوائف جو غسان دے عیسائی شہزادے نے دیتے میں وہ تحفے لے کے واپسی مدینے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام کل معاویہ آیا آؤں دیا رسی اللہ تعالیٰ نو سلام دو عرض کر کے سونیو اے تحفے امانت تو اڈی پکڑا کے بہ گیا تے میرے آقا بھیندے نے رنگ پریشان حضرات پیران تے زخم تے چھالے خون نظر آ رہے ہیں آقا فرمان دینے معاویہ اے کی گلے پیران دے اندر چھالے کی مسئلہ آندہ سونے ہو تو سا حکم کیتا تے میں دوجے پاسے جا کے جتی پانا گوارا نہیں کیتی کہ تے نبی پاک دی بات نو منن اندر دیر نہ ہو جائے تے میں نالی تر پیا آقا فرمان دے پھر انہوں کہنا سی تے نو نال بٹھا لیندہ آقا نو آندہ معاویہ فرمان دینے سونے ہو میں شہزادے نو درخواست کی تھی انہیں میں نو چڑکا ماریاں میں نو کہندہ سی تو کمی ہے تو نوکر غلام تیری ولا حیثیت کیا ہے میرا جوتا پہنن تے میرے نال بین دی تے میرے آقا دا غصے نال چہرہ لال ہو گیا آقا فرمان دینے معاویہ تو انہوں دسیا کیوں نہیں تو کمی غلام نہیں تو سردار ابو سفیان دا بیٹا ہے سردار خاندان نہ تیرا تعلق ہے تو حبیبہ دا سکا بھائی ہے تو دسیا کیوں نہیں معاویہ فرمان دینے سونیو میں کوئی گل نہیں کی تھی یہ تے 6 میل تو اڈا ڈر ہوئے 1000 میل پیدل جانا پوے امیر معاویہ مر سکتے ہیں تو اڈی نام فرمانی کدے بھی نہیں کر سکتے آج ایسے صحابی نو برا پلا کیا جاندہ ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آقا فرمان دینے معاویہ تو دسیا کیوں نہیں کہ تیرا ابا مکہ دا سردار ہے تو سردار خاندان نال تعلق قریشی خاندان نال حضرت معاویہ فرمان دینے سونیو اے تے تواڈی محبت اور پیار اندر گیا ہوا کوئی ایسی بات نہیں اور لاہور والے ہو گل لجے مکی نہیں اگر اتنی گل ہندی ہو سکتا ہے میں تو انہوں نہ سناندہ ہونا اصل گلتے ہون شروع ہون لگی اگلی گل نتیجہ رزلٹ سنے آنجے میرے آقا دنیا تو تشریف لے گئے ابو بکر و عمر دا دور آیا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ
20 سال ملک شام دے گورنر رہے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے بعد حسن آئے حسن نے معاویہ نال سلوک کر لئیے رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین خلیفۃ المسلمین حضرت معاویہ بن گئے نے 19 سال 8 مہینے حضرت معاویہ نے خلافت کی تھی ہے اسلام دے چنڈے دور دور تک گڑ دیتے نے تے جدو امیر المومنین معاویہ دا دور خلافت آیا حضرات گل سنیاں جے اس غسان دے شہزادے نال جڑا واقعہ مدینے پیش آیا اس واقعہ تو 36 سالان دے بعد 36 سالان دے بعد حضرت معاویہ دیاں فوجاں آسے پاسے اسلام دے چنڈے گڑ رہیاں علاقے فتح ہو رہے نے تے غسان بھی فتح ہو جاندہ ہے غسان فتح ہویا غسان دے بڑے بڑے حضرات 6000 عیسائی قیدی انہوں بیڑیاں تے سنگل لگائے صحابہ نے حضرات اسلامی لشکر نے رسیاں دے اندر چکڑے 6000 قیدیاں نو لے کے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دربار اندر پہنچے نے حضرت معاویہ دیاں نظرہ پہیاں 6000 قیدی اندر سب تو پہلے نمبر تے جنہوں بیڑیاں تے ہتکڑیاں لگیاں اگے اگے تریا ہوندہ ہے او عیسائیاں دا شہزادہ جنہیں معاویہ نو کمی نوکر غلام کہا آج 36 سالان دے بعد اے بیڑیاں لگیاں میں قیدی ہو کے معاویہ کو لا گیا حضرت معاویہ نے پہچان لیا اس شہزادے نے معاویہ نو نہیں پہچانیا رضی اللہ تعالیٰ نو حضرت معاویہ فرماندے نے ایک قیدیاں دیاں رسیاں کھول دیو انہاں دی خاطر توجہ کرو ذرا انہاں نو کھواؤ انہاں دی توازو کرو ایک مہینہ ایک قیدی تھے ملک شام دے اندر حضرت معاویہ دے کول ہی رہنے مہینے بعد حضرت معاویہ فرماندے نے ایک قیدیاں نو رہا کرو اس شہزادے نو لے آؤ 10,000 درم دیتے گئے ایک خوبصورت سواری دیتی گئی شہزادے نو کیا تو آزادی مل گئی جا چلا جا اے حضرات سواری تے بیٹھ کے تر پیا مڑ مڑ پیچھا ویندہ ہے مڑ مڑ پیچھا ویندہ ہے آندہ لوگو اتنا پیارا حکمران اتنا نرم تے عزتاں کرنے والا غیر مسلم دا احترام کرنے والا ولائندہ نہ کیے اے کونے ذرا اندہ تعارف تے کرا دے آجے لوگاں دسے ہیں اے نبی پاک دی زوجہ محترمہ ام حبیبہ دا سکا بھائی مکہ دے سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا اے شام دا امیر اے خلیفۃ المسلمین اے نبی پاک دا انتہائی محبت کرن والا صحابی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرات اندے کو ریا نہ گیا شہزادہ واپسی آیا آکے معاویہ نو آندہ ہے معاویہ جی اللہ نہ پلائے میں تھوڑا تھوڑا یاد کر رہے ہیں آج تو 36 سال پہلا میں مدینے گیا تے تو میرے نال دوڑ دا گیا میں تینوں کمی نوکر کیا تو محمد دا نوکر کمی غلام کیا تو اوہی معاویہ ہے حضرت معاویہ دیاں کانچوان سو ڈول پہ اوہ ہاں شہزادیا میں اوہی نبی پاک دا کمی غلام تے نوکران اللہ پاک نے میں نو ادھی دنیا دا خلیفہ تے بادشاہ بنا دیتا ہے شانہ رب نے دیتیاں نے شہزادہ اندہ غلطیاں ہو گئی ہیں تو میرے نال حسن سلوک بڑا کیتا معاویہ فرماندے نے میں نبی پاک دا تربیت یافتہ ساڑھا مذہب دین اسلام جو سانو سکھلاندہ ہے وہ رویہ میں تیرے نال کیتا تے جڑا مذہب تو اڈا تینو سکھلاندہ ہے وہ تو میرے نال کیتا اے شہزادہ گل سن کے روئی جاندہ ہے آندہ ہے معاویہ آج میرے صبر دے بند ٹوٹ رہے ہیں میں بے قابو ہیں میرے کو نہیں رہا جا رہا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اللہ کرے رب العالمین سانو بھی کوئی جدہ جذبہ پہ ساڑھے دل اندر پیدا کر دے وے اسی بھی کوئی خدمت کرنے والے انسانیت دی خدمت اسلام دی خدمت اور صحابہ تے نقش قدم تے چلن والے بن جائیے کہو آمین
اللہ کرے رب العالمین صحابہ دیاں شان عظمت سمجھ کے عمل کرن والا بنا دے وے دو کو جملے سنو معاویہ کون میری محبت دیکھنا میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میری جند تے جان معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے ہم شیر جندی سو جائے نبی ات امت نبی دا مامو ہے ات امت نبی دا مامو ہے نالے پاک نبی دا صحابی ہے نالے کاتب قرآن معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا اللہ کرے تمام صحابہ نال محبت عقیدت رب العالمین نصیب فرمائے معاویہ کون نے رضی اللہ تعالیٰ عنہ اخلاق بھی اللہ ہے کردار بھی اللہ نبی پاک نال محبت بھی اللہ اما جانا عائشہ بیان کر دیا رضی اللہ تعالیٰ عنہ معاویہ کدی کدی حضرات نبی پاک دی رحلت دے بعد آقا دے علیہ السلام دی زوجہ محترمہ اما جان عائشہ دے کو لایا کر دے آکے کہندے اما جان میں نو اجازت دیو تے ذرا میرے کول نبی پاک دا کوئی کرتا آپ دی استعمال کیتی ہوئی کوئی چیز دکھاؤ اما جان کرتا نبی پاک دا معاویہ نو دے دیں دیاں حضرت معاویہ کا برتن اندر پانی لے کے نبی پاک دے کرتے نو اس پانی دے اندر پگو لیں دے وہ کرتا گلہ کر کرے منہ متھے تے لگان دے تے پانی نو کچھ پی لیں دے کچھ جسم تے جھینٹے اور کچھ سنبھال لیں دے جس پانی اندر نبی پاک دا کرتا داخل ہویا ہے اللہ پاک اس پانی اندر شفاواں رکھ دیندہ سی اتنی محبت ہے ہن سننا میں کسے نتیجے تے پہنچن لگا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کون نے او نوجوانوں بابے ہو اے افغانستان دے پہاڑاں نو پوچھو یہ تھے اسلام دے چنڈے کنے گڈے نے حضرت معاویہ نے اپنے دور اندر ایک صحابی جن دا نام سنان بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ 12,000 دا لشکر دے کے سنان بن مسلمانو سپاہ سالار بنا کے حضرات ان علاقیاں دی اندر اسلام دے چنڈے گڈن واسطے بھیجیا اے پشاور تک سنان بن مسلمہ آئے حضرت معاویہ نے بھیجیا ہے ایتھے بدھ مت قوم ہے انہاں دیاں جڑاں کٹ دتیاں اسلام دے چنڈے گڈ دتے حضرات اج چلے جاؤ پشاور 4 صدا ایک جگہ 4 صدا دی اندر ایک بہت بڑی قبر ہے اوپر لکھیا اصحاب بابا دے نام دی ایک قبر ہے ایک قبر حضرت سنان بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت معاویہ دے دور اندر فتوحات دا سلسلہ جاری ایتھو تک پہنچے تھے فوت ہو گئے یہ سنان بن مسلمہ دی قبر ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرات معاویہ گون نے ہن زندگی دے آخری ویلے نے ہن سننا تیان نال میں گل مکان لگا معاویہ دا نبی پاک نہ پیار ایک دن وضو کروان دیا آقا نے اپنا کرتا معاویہ نو دتا وہ کرتا سامب کے رکھ لیا رضی اللہ تعالیٰ نو آندے نے جدو فوت ہوانگا گھر والیاں
نو نصیحت کرانگا کرتا کفن دے طور تے پہنا دیا جے کرتا رکھ لیا میرے آقا نے عمرہ کیتا روایات اندر ہوندے آقا فرماندے نے معاویہ اے میرے سر دے بال کٹ دے معاویہ نے نبی پاک دے بال کاٹے تے بالا نو ایک بوتل شیشے دی بوتل اندر نبی پاک دیاں زلفان دے بالا نو حضرت معاویہ نے سانب کے رکھ لے آئے میرے آقا نے ناخن کٹے حضرت معاویہ نے نبی پاک دے ناخن بھی چکے ایک ایک ناخن چک کے بوتل اندر بند کر لیا حضرات ناخن بھی سانب لے میرے آقا دے بال بھی سانب لے میں ایک دن پتہ لگا کعب بن زہیر ایک نبی پاک دا صحابی ہے ان دے کل نبی پاک دی ایک چادر ہے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجیا کعب اے نبی پاک دی چادر میں نو دے دے جتنے پیسے لینا چاہنا للہ آندہ اے نبی پاک دی چادر میرے کول میں اپنے واسطے رکھی ہے تے معاویہ فرمان دینے کعب میری پوری دنیا دی اے نصف دنیا دی حکومت میری بادشاہت خلافت ایک پاسے اے نبی پاک دی چادر میرے ہاں پھر بھی قیمتی ہے حضرت کعب فرمان دینے امیر المومنین جی جے ایک گلے تے چادر میں تو انو توفی اندر دے دینا وہاں او چادر بھی للہی ہے سننا ذرا تیان دے نال میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو نبوت دا اعلان کیتا آقا مکیوں مدینے چلے گئے آقا دی رسالت دیا تمہاں اے چار چفیرے پھیل دیاں اے ساڑھے ملک صوبہ بلوچستان اے تھوں حضرات پرانی تاریخ چوک کے ویکھو بلوچستان نو پہلے کلات کیا جاندہ دو نکتیاں والا کاف کلات اس کلات دا جیڑا والی جیڑا راجہ ہے اس راجے نو پتہ لگا کہ نبی پاک رب دا سچا اور آخری نبی مدینے تشریف لے آیا ہے حضرات آقا دیاں تمہاں سنیاں بلوچستان کلات وچوں اتھوں دے راجہ نے 10 بندے تیار کیتے آندہ جاؤ مدینے نبی پاک نہ مل کے آؤ میرا سلام بھی دے کے آنا ذرا خبران لے کے آنا انہیں جاندے ہیں 2 توفے دیتے نے ایک توفہ ساگوان دی لکڑی اے میرے بابیاں نو پتہ ہے ساگوان اے لکڑی بڑی قیمتی لکڑ ہوندی ہے ایک ساگوان دی لکڑی ہے ایک ادرک دا پھل ایک کڑھا لیا گھڑے اندر پانی ڈال دیتا تازہ ادرک نو ڈال دیتا کتے رستے اندر خشک نہ ہو جائے اے 2 توفے نبی پاک نو دے کے آؤ کلات وچوں 10 بندے تر دیاں لمبا سفر طے کر دیاں مدینے پہنچے میرے پاک پیغمبر نہ ملاقات ہوئی سلام دعا دے بعد سونےوں بلوچستان کلات تو آئے ہیں تو اڑیاں تمہاں سن کے آئے ہیں ساڑھے راجہ جی نے پیجے ہے اے تو اڑے واسطے کچھ توفے گھڑا نبی پاک دے سامنے رکھیا گھڑا کھولے گیا یہ دے اندر ہاتھ ڈال کے ادرک دا پھل کٹیا میرے آقا نے خود کھادا جتنے صحابہ دائیں بائیں بیٹھے ادرک کھلائی آقا فرمان دینے اے ادرک دا پھل کلات وچوں آیا ہے صحابیوں اے پیٹ دیاں بیماریاں دی اندر اللہ پاک نے شفا رکھی اس ادرک دے پھل اندر کئی شفاواں نے انہوں ذرا کھاؤ ادرک دا پھل کھادا گیا اے جڑے 10 بندے کلات وچوں گئے نے اپنیاں سواریاں دی اوپروں انہاں ساگوان دی لکڑی اتاری تے نبی پاک دے سامنے رکھی آقا ویندے نے بڑی قیمتی لکڑ بڑی خوبصورت لکڑی ہے آقا فرمان دینے ابو ایوب اے آقا دا انصاری صحابی ادھر آ صحابہ بیٹھے نے جی سونے ہو آقا فرمان دینے تو انہوں پتہ ہے تو اڈا محبوب زمین تے نیچے بستر بچا کے سوند ہے میرے کل 4 پائی کوئی نہیں اے جڑی لکڑی آئی ہے اپنے پیر و مرشد لی کوئی 4 پائی تیار کر دے ہو اے سب تو پہلے 4 پائی جو آقا دے آرام لی تیار کیتی گئی ان دی لکڑ بلوچستان کلات وچوں گئی ہے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا نیچے بستر ہمیشہ لگیا رہندا ابو ایوب نو آرڈر کیتا جلدی نال ابو ایوب نے ایسے لکڑی دے پائے بنائے چار پائی تیار کیتی تے میرے آقا دے حجرے اندر بستر والی جگہ تے چار پائی لگا کے اوپر بستر لگا دیتا ہن چار پائی دی داستان اگے سنیا جے میرے پاک پیغمبر جدو دنیا تو گئے نے ایسے چار پائی تے نبی پاک دا جنازہ گیا جس چار پائی دی لکڑی بلوچستان کلات وچوں گئی ساگوان دی لکڑی میرے پاک پیغمبر دے بعد ابو بکر آئے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر فوت ہوئے ایسے چار پائی تے ابو بکر دا جنازہ گیا رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر آئے عمر شہید ہو گئے امیر المومنین عمر دا جنازہ ایسے چار پائی تے گیا ہے جڑی ساگوان دی لکڑی دی بنی ہوئی چار پائی حضرت عمر دے دور دے بعد حضرت عثمان دا دور آیا حضرت عثمان دے دور اندر نبی پاک دا سامان نیلام کر دیتا گیا معاویہ ملک شام تو آئے نے نبی پاک دی چار پائی تے نظر پئی معاویہ فرماندے نے ان دے پیسے میں دینا چاہنا 4000 درہم دی اے چار پائی خریدی تے ملک شام معاویہ چار پائی نو نال لے گئے نے سنو نوجوانوں بابیو چار پائی بھی حضرت معاویہ کول رضی اللہ تعالیٰ عنہ ہن زندگی حضرات بے وفائیاں کر دی نظر آ رہی ہے 80 سال دے قریب معاویہ دی عمر ہو جاندی ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت معاویہ اپنے گھر والیاں نو بلایا اہل خانہ نو بلا کے فرماندے نے میں جا رہے ہیں آخرت دے سفر تے جا رہے ہیں انج کرنا جدو میں فوت ہو جاؤں میرا مینوں غسل دے ہوتے کفن پہنان لگو اے الماری دے اندر ایک نبی پاک دا کرتا میں مدتاں تو سامبیا ہوئے ہے اے کرتا مینوں کفن پہنا دے آجے اے نبی پاک دی ایک چادر ہے اے بھی کفن دے طور تے لپیڑ دے آجے تے جدو میرا جنازہ پڑھ لو تے جنازہ لے کے جاؤ اے چار پائی تے جنازہ لے کے جانا اس چار پائی تے نبی پاک دا جنازہ گیا ابو بکر و عمر دا اسے چار پائی تے میرا جنازہ لے کے جایا جے آندے نے جدو قبر دے اندر دفن کرن لگو میرے چہرے تو ذرا کپڑا ہٹا کے اے نبی پاک دے بال تے نبی پاک دے ناخن میں ناخن چک کے میرے ہونٹاں تے میریاں اکھاں تے میرے منہ متھے چہرے تے نبی پاک دے ناخن رکھ دے آجے نبی پاک دے بال مبارک میرے چہرے تے گردن تے سر تے رکھ دے آجے اس واسطے ہو سکتا ہے اللہ پاک ان نبی پاک دیاں چیزاں اور کرتے دی وجہ نال اللہ پاک میرے آخرت معاملات آسان کر دے اللہ پاک عزتاں دے دے وے اے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ رہے پوری زندگی میرے آقا دی محبت اندر تابعداری اندر آج لوگ ایسے معاویہ نو گالاں کٹ دے آج لوگ ایسے معاویہ نو مندہ بول دے میں ایسے معاویہ تے لان تان کر دے حضرات قصور کوئی ہے خدا دی قسم بڑیاں بڑیاں کفر دیاں حکومتاں معاویہ دے نام تو ڈول دیاں نے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نام تو کمب دیاں نے انہا دشمن ویریاں واسطے موت دا پیغام ہے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اتنی اونچیاں شانہ والا ان دے باوجود مظلوم ہے اللہ کرے صحابہ دی شان سمجھ کے اسی صحیح مانے اندر قدر کرن والے بن جائیے دیکھنا کتے ایک صحابی نال بغض رکھ کے جہنم دا بالن نہ بن بے آجے نہ کر انکار نبی دیا یاران دا بن جاتا بیدار نبی دیا یاران دا نہ کر انکار نبی دیا یاران دا بن جاتا بیدار نبی دیا یاران دا رب دے قرآن گوائیاں دتیاں نے
رب دے قرآن گوائیاں دتیاں نے بڑا آلہ کردار نبی دیاں یاراں دا بن جاتا بیدار نبی دیاں یاراں دا اللہ انہاں تے راضی ہے رب تے راضی نے اللہ انہاں تے راضی ہے رب تے راضی نے گلا نہ کر بیکار نبی دیاں یاراں دا بن جاتا بیدار نبی دیاں یاراں دا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم ربا تو سچا تیرا نبی سچا تیرے نبی دے صحابہ ایک ایک صحابی سچا 22 رجب 60 ہجری حضرت معاویہ دی وفات دا دن ہے بعد نام نہادہ نے رسم شروع کی تھی سادہ لو مسلمان دی اندر شامل 22 رجب نو کونڈے بھر رہے در حقیقت اے معاویہ دی وفات دی خوشی منا رہے خدا را ان کمہ تو بچ جاؤ رب دی عدالت اندر جانے وہ تے حساب و کتاب ہونا ہے اللہ صحیح معنی اندر قرآن و حدیث سے عمل کرن دی توفیق نصیب فرمائے اللہ پاک سانو عمل کرن والا بنائے رسومات بدعات تو اللہ پاک بچائے آمین بآخر دعوانا ان الحمدللہ رب العالمین